والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے الصلاۃ عبید اللہ نو کال کرو نا بیٹے بس کرانی پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پڑھیے وعلا یا حبیب اللہ پھر پڑھیے الصلاۃ المذنبین وعلا آلک واصحابک یا خاتم النبیین گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کہنا نور نال تعلق رکھن والے ساڑھے ایک فاضل دوست محترم المقام عزت مآب حضرت علامہ حافظ و قاری محمد عدنان صاحب سلمہ نے فرمائش نوٹ کروائی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب بچ آمنہ دلال نبی پاک کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال صلی اللہ علیہ وآلہ وسلم دے حسن و جمال دا ذکر کرو چنانچہ بمطابق وعدہ آج اسی حسین اور عظیم سونے عنوان تے کچھ باتاں بطور تبرک آپ اپنے نال لے کے واپس تشریف لے کے جاؤ گے نبی پاک علیہ السلام دیاں زلفاں مبارکاں دے کناریاں تو لگ کے پیراں مبارکاں دے پاک ناخناں دے کناریاں تک حضور پیکرے حسن و جمال نے مگر میں آج صرف حضور دے چہرے دی گل چھیڑنی کیڑا چہرہ 30ویں پارے وچ سورۃ الضحیٰ دی ابتدائی چاغاز ارشاد ہو رہی ہے والضحیٰ واللیل اذا سجا ادھے تے میرا ایک مستقل خطبہ انٹرنیٹ تے موجود ہے کہ قرآنی قسمہ دی روشنی چ شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ تُسی سماعت کر سکتے ہو اتھے ایک اشارہ ہی کرنا ہے دہا تو مراد اشاق مفسران مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ لیا لیل یعنی رات تو مراد حضور دیاں کالیاں کالیاں زلفاں لئیاں
اور ترجمہ کی بنیا پیارے محبوب تیرے سونے چہرے دی قسمیں تے تیریاں کالیاں کالیاں گھٹا ٹوپ زلفاں دی قسمیں جدوں اے تیرے شانیاں تے کھل کے بکھر جاندیاں نے کیڑا چہرہ دیوانو حسان بن ثابت الانصاری رضی اللہ عنہ ایک کتاب دا نام ہے حضرت حسان حضور دے ثنا خان صحابی حبیب رحمان رضی اللہ عنہ و ارضاہ عنا آپ دا پوئٹری دا دیوان مجموعہ شعری مجموعہ دار المعارفہ بیروت تو چھپی ہوئی یہ کتاب ایک جلد عربی زبان میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 17 اتے حضرت حسان دے شعر لکھے ہوئے نے اللہ دے حبیب دی بارگاہ سامنے بیٹھ کے عرض کیتا سی وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي ویسے احسانو من کا اجمالو من کا بھی پڑھیا جاندہ ہے مگر میں مفعول بھی مقدم بنا کے اجمالہ احسانہ پڑھ رہے ہیں اے اللہ دے پیارے حبیب تواڈے نالوں حسین میری آنکھ نے آج تک نہیں ویکھیا واجمالہ من کا لم تلد النساء تے سونیاں میں بھی کتھوں تک دا تواڈے نالوں جمیل و حسین تے ماں نے آج تک جمعیاں ہی کوئی نہیں خلقتا تو انہوں پیدا کیتا گیا ہے مبرع من کلی عیبن ہر عیب تو کجی تو نقص تو پاک منزہ مبرع کانکا قد خلقتا کما تشاؤ آقا جی میں انج کما تے بیجا اور غلط نہیں ہوئے گا کہ کائنات دیاں ساریاں مخلوقاں دے ہر فرد نو احسن الخالقین نے اپنی مرضی نل بنایا ہے مگر جدوں تواڈی واری آئی تے توانوں مصور کائنات نے اونج بنایا جنج تواڈی مرضی سی اونچی آواز میں بولیں سبحان اللہ کیڑا چہرہ رواہ الترمذی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم مرآنی لا تمس النار مسلم مرآنی او کما قال جامع الترمذی وچ موجود ہے آقا کریم فرماندے نے جس مسلمان نے ایمان دی حالت وچ میں مصطفیٰ دا مکھڑا تک لیا جہنم دی آگو دیتے حرام ہو گئی میں اس چہرے دی گل چھیڑ رہے ہیں قبلہ جس چہرے نو تک کے بندہ صحابی رسول بن جاندہ ہے ایمان دی چشم نل تک کے صدقے جامع کیڑا چہرہ ہاں ہاں وہ چہرہ جنہوں ہر عیب تو پاک پیدا کیتا گیا جنہوں ہر نقص تو مبرع اور منزہ پیدا کیتا گیا کیڑا چہرہ صحیح ہیں دستیاں نے جس چہرے دے بارے چہرے والے نے خود فرمایا مر رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا یتمثل بی لوگو جس خوش نصیب نے میں محمد نو اپنے خواب اچ تکیا انہیں میرا ہی درشن کیتا کیونکہ شیطان میرا روپ تار کے کسے دے خواب اچ نہیں آ سکدا سارے بولو صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم کیڑا چہرہ نبی پاک علیہ السلام جدو مکہ مکرمہ تو ہجرت فرما کے مدینہ المنورہ تشریف لے آئے کئی مہینے آقا کریم علیہ السلام نے بیت المقدس فلسطین وچ جڑا اللہ دا گھر موجود ہے مسجد اقصی شریف والموں کر کے نمازاں پڑھیاں تے پڑھائیاں یہ دیتے بھی میرا 1.5 گھنٹے دا مستقل خطاب موجود ہے بیت المقدس بیت المقدس بیت المقدس دیاں شانہ تے عظمتاں تے مبنی پتر آواز سیٹ کر میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام نو جدوں یہود مدینہ نے تانا ماریا نا کہ نبی نواں تے قبلہ ساڑھے والا پرانا سرکار چاندے سن کہ ساڑھا قبلہ کعبۃ اللہ مسجد الحرام نو قرار دیتا جائے سرکار نماز پڑھا رہے نے نالے چہرہ آسمان وال اٹھا کے انتظار فرما رہے نے سونیاں جبریل تیرا پیغام تبدیلی قبلہ والا لے کے قدوں گائے گا
اونچی آواز میں بولیں سبحان اللہ۔ میں قربان جاواں اللہ دا قرآن آ گیا، جبریل امین لے کے آ گیا۔ دوسرا پارا سورۃ البقرہ آیت نمبر 144 دا کچھ حصہ پڑھن لگا۔ اللہ فرماندے قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ فرماندے پیارے حبیب اسی تک رہے ہیں تیرا بار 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 چہرہ ودوہا آسمانہ وال اٹھا کے تکنا۔ پیارے حبیب اساں تینوں اختیار دینے تو اپنا منہ جدر نو کر لیں گا، اسی تیرا تے تیرے امتیاں دا قبلہ اسے سمت نو بنا دیاں گے۔ اللہ اکبر، میں قربان تے نثار جاواں۔ اللہ فرماندے قد نرى تقلب وجهك في السماء۔ ہن تسی کہو گے کی کہی جاندے ہو؟ اس آیت دے اندر تے تبدیلی یہ قبلہ دا تذکرہ موجود ہے۔ اس آیت دے حسین لفظہ اندر مصطفیٰ کریم دے اختیارات تے مبنی گل موجود ہے۔ نبی پاک دی رضا، اللہ دی رضا، یہ سارے عنوان مل دینے، مگر تسی حسن مصطفیٰ پڑھنا ہے تے اے آیت کیوں پڑھی جے؟ قبلہ میں کولوں نہیں پڑھی، امام اجل امام ابو الخطاب عمر بن حسن المعروف ابن دہیہ القلبی رضی اللہ عنہ رحمت اللہ تعالی علیہ 6ویں تے 7ویں صدی ہجری دے امام اور بہت بڑے شیخ الحدیث تے محدث ہو گزرے نے۔ آپ دی عربی زبان اچ کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے، جدا نام سن کے ایمان تازہ ہو جائے گا۔ حدیث تے قبلہ گل تے میں بعد اچ پڑھنی ہے نا۔ اس کتاب دا نام رکھی ہے الآیات البینات فی ذکر ما فی اعداء رسول اللہ من المعجزات۔ یعنی نبی پاک علیہ السلام دے پیارے پیارے بابرکت معجزے والے معجزات والے حسین اعضائے مبارکات معجزات مبنی روشن نشانیاں عرب شریف تو چھپی ہوئی ہے کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ پیج نمبر 199 تو کتاب دا آغاز ہو رہی ہے، پیج نمبر 200 تے بابا جی ابن دہیہ قلبی علیہ الرحمہ نے بڑی بامب گل کی تھی ہے۔ کہندے نے اے ہوئی آیت مبارکہ سورہ بقرہ دی آیت نمبر 144 لکھ دینے، لکھ کے نہ لکھ دینے لوگا ان اللہ مدہ وجہ النبی۔ اللہ پاک نے قرآن پاک دینا لفظاں دی اندر اپنے حبیب دے چہرے دیاں مدہ سرائیاں فرمائیاں نے۔ تائیں تے کسے شاعر نے خوب عکاسی کیتی ہے، وہ کہندے سونیاں نالوں سونا چہرہ حضور دا، سونیاں نالوں سونا دا، سونیاں نالوں سونا چہرہ حضور دا، سونیاں نالوں سونا چہرہ حق محمد حق محمد۔ سارے تسی کاری عمر دراز گولڈوی تے عبید اللہ نال رل جاندے ہو، وہ کوئی میری پارٹی جی بھی ایک ادھا بندہ ریا کرو۔ حق محمد تاجدار ختم نبوت، آباد رہیے تاجدار ختم نبوت، سونے نالوں سونا چہرہ شاباش، سونے نالوں
سونے نالو سونا چہرہ حضور دا اللہ ویکھاوے سبن جلوہ حق محمد تاجدار ختم نبوت اللہ ویکھاوے سبن جلوہ حضور دا اللہ ویکھاوے سبن جلوہ اللہ ویکھاوے حضور دا اللہ ویکھاوے سبن میں قربان جاؤں اے مصرع دوبارہ پڑھاں گے کیڑا چہرہ میں قربان تے نثار جاؤں اللہ فرماندے قد نرى تقلب وجهك في السماء اہل نحو فرماندے نے جدوں اے نرا جڑا قبلہ اے فعل مضارع وے نا جمع متکلم والا سیگا مدرسے والے بچے سر اٹھاؤ کہندے نے جدوں فعل مضارع دے نال جدوں کلمہ قد دا اضافہ ہوندا ہے قد داخل ہندائے تے مانیاں وچوں کہندے نے مانیاں وچوں جڑے فوائد حاصل ہندے نے اونا جو ایک معنی کثرت و تکثیر والا بھی ہندائے ہجے بھی سمجھ نہیں آئی بابا جار اللہ زمخشری دی تفسیر الکشاف العلمیہ بیروت دا چھاپا کل جلد 4 جلد نمبر 1 صفحہ نمبر پورا 200 میری تیاری ویخ پتر تے اپنی عادت تے اپنا مزاج چیک کرو میں قربان جاما جلد نمبر 1 صفحہ نمبر 200 سیکنڈ لاسٹ لائن وچوں پتہ کی پڑھن لگا لکھ دینے قد نرا تو مراد ربما نرا ربما ربا پلس ربما اے حروف جارہ وچوں تکسیر اور تقلیل دے اظہار تے مظاہرے واسطے استعمال وچ لے آؤں دے جاندے نے حاصلو ہاں کنہ کا حصو گے ظلم تو آڑے دے پہ جانا ہے اللہ کرے جمعہ پڑھ کے تنو روزہ لگ جائے ڈگ دے پھرو اثر تو پہلے 2 باری تنو نانا پوے کر لو ہاں میرے نال زیادتی میں صدقے جاواں مصطفیٰ پاک علیہ الصلاۃ تسی تے مسکرا لو میرے تے پسینے چھٹے نے تانوں تقریر سن دے ہی روزہ لگ جاندا ہے یار میں قربان تے نثار جاواں زمخشری لکھ دے نے کثرت اور تکثیر دے معنیاں وچ قد نرا استعمال ہویا ہے کہندے نے مطلب وے معنی ہو کثرت الرؤیا کہ مصطفیٰ پاک نو اللہ فرما رہے ہیں پیارے حبیب اسی اپنی رحمت والیاں اکھاں نال تیرا چہرہ بار بار تک رہے ہیں آباد رہو بیٹے اللہ فرماندے پیارے حبیب تیرا چہرہ اٹھا کے بار بار سوئے فلک تکنا اسی بار بار تک رہے ہیں اسی بار بار تک رہے ہیں وہ جس چہرے نو نگاہ قدرت بار بار تکے اے کاش کدی اسی سوئیں تے وہ چہرہ سانو خواب دے عالم اچ نظر آ جائے اللہ ویکھاوے سبن جلوہ ردا اللہ ویکھاوے سانو جلوہ میں قربان تی نثار جاواں صرف حسن مصطفیٰ دیاں گلاں سن کے آقا کریم دے چہرے دا جمال سن کے اللہ دی تسبیح دے نغمے علاپ کے مزے لے کے نہیں چلے جانا
بلکہ اے عقیدہ بھی رکھنا ہے جویں حضور دی نبوت جویں حضور دی رسالت ایمان رکھنا لازمی ہے، اسی طرح آقا کریم دے پر نور حسن و جمال تے ایمان رکھنا لازم ہے۔ گل کولوں نہیں کر کے جاواں گا، امام ابن حجر مکی حتمی شافعی رحمت اللہ تعالی علیہ، بیٹے آباد رہو، آپ دی عربی کتاب مستطاب۔ اچھا فیصل قادری نے سانو عید دا نظرانہ پیش کیتا ہے، انہوں نے میں نے فون کیتا سی۔ آباد رہو پتر، میں ایک گزارش کراں گا، اللہ پاک نے میں نے بڑا نوازی ہے، لیکن عیداں شبراتاں تے ایک دوسرے نو پیسے دینا لینا یہ صدیاں تو ریتاں چلیاں آ رہی ہیں اور یہ بڑیاں حسین ریتاں نے۔ تو میں جڑے خاص طور تے ساڑے مرید بیٹھے ہو، جڑے تگڑے گھراں دے مرید ہو، باقیاں نو بھی کہہ رہے ہیں، لیکن اے مسجداں دے اماماں نو بھی عید پیش کریا کرو۔ حضرت گولڈوی صاحب تہاڈی مسجد چ 5 وقت دے امام نے، نماز پڑھاندے نے، انہاں نو بھی خدمت کریا کرو۔ اعتراض تانوں مولویاں تے ایڈے ایڈے ہوندے نے، تنخواہ دی واری آوندی ہے تے کہندے نے پورا 16,000 دینے اور کی دے دئیے، تانوں 16,000 روپے دے وچ نا قبلہ تہاڈا صرف دال روٹی پورا نہیں ہوندا، تے علامہ صاحب نے، قاری صاحب نے چھوٹے چھوٹے بچے انہاں دیاں دوائیاں بھی خریدنیاں، کپڑے بھی خریدنے، جتیاں بھی خریدنیاں، مسکرا کے فرما دیو سبحان اللہ۔ عالم دین دی خدمت کریا کرو تے انہاں دی بھی خدمت کر کے جایا کرو۔ میں قربان تے نثار جاواں امام ابن حجر مکی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب اشرف الوسائل الى فہم الشمائل العلمیہ بیروت دا چھاپا ایک جلد وچ مکمل عربی زبان دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے، پیج نمبر 32 اتے پہلے باب دے آغاز وچ حاشیے چ لکھ دینے لوگ حضور دا حسن و جمال کوئی ایسی چیز نہیں کہ تذکرہ کر لیا، سن لیا تے کہہ لیا تے نعرے مار دیتے تے بس مقصد ختم ہو گیا۔ فرماندے نے فَعْلَمْ أَنَّ مِن تَمَامِ الْإِيمَانِ بِهِ أَنَّهُ لَمْ يَجْمَعْ فِي بَدَنِ آدَمِيٍّ مِّنَ الْمَحَاسِنِ الظَّاهِرَةِ مَجْتَمَعَ فی بدنہ علیہ السلام۔ کہندے نے اے عقیدہ رکھنا ایمان والے بندے واسطے ضروری ہے، ادوں تک کسی بھی بندے دا ایمان کامل نہیں ہو سکتا جدوں تک کوئی ایمان نہ رکھے کہ کسی بھی آدم دے تھی پتر آدم زاد کسی بھی آدمی دے وجود جنیاں ظاہری خوبیاں پائیاں جا سکدیاں نے، جنی نک سونی ہو سکتی ہے، اک سونی ہو سکتی ہے، جبیں سونی ہو سکتی ہے، زلفاں سونیاں ہو سکدیاں نے، دند سونے ہو سکتے ہیں، بول کسی بندے دے سونے ہو سکتے ہیں، جتنیاں خوبیاں کسی آدمی دے وجود چ ہو سکدیاں نے وہ ساریاں خوبیاں آمنہ دے لال دے وجود چ بدرجہ اتم موجود نے۔ کہندے نے جدوں تک کہ عقیدہ نہ ہو جائے کسی بندے دا ایمان کامل نہیں ہو سکتا۔ بیٹے بہت شکریہ بہت شکریہ، پچھلیاں گلاں جنیاں تینوں کیتیاں تانے میں نے سارے واپس لے لینے ہیں، لیکن ہن ساؤنڈ انجے چلاؤنا ہی میں قربان تے نثار جاواں آقا کریم دے حسن و جمال دے متعلق عقیدہ کی مجھا نو پٹھے پانا آلیاں نو بھی میں سمجھا دینی ہے گل ٹھکمی گل ذہن چ بیٹھ جانی ہے۔ قیام پور تک تمال پاندے جاؤ گے، دل دی تمال لتاں باں والی تمال نہیں، دل دی تمال دا قائلہ میں صدقے جاواں تہاڈا دل بلیوں اچھلدا جائے گا۔ مصطفیٰ پاک دے متعلق ابن حجر حتمی کہندے نے اے عقیدہ جدوں تک نہ رکھیا جائے بندہ کامل الایمان بندہ ہو ہی نہیں سکتا۔ کی عقیدہ لا اکمل منہ، آمنہ دے لال تو ود کے کوئی اکمل ہو ہی نہیں سکتا۔ وہ کہندے نے اکمل کامل بل بلا مساوی اللہ، وہ محمد دے برابر بھی کوئی نہیں ہو سکتا۔ یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پتر
पुत्र नारा छोटा बेशक बार बार ला अपना रांझा राजी कर मैं मना नहीं करता लेकिन जल्दी जल्दी तकरीर का भी टाइम दिया करना जेडे मैं अग दे भांबड़ बाल के ले आया वो मैं कित्थे जाके कढ़ने ने 8 दिनी ते पुत्र तुसी काबू आउंदे हो महफिलां च ते तुसी इल्म सुनदे ही नहीं अल्लाहू अकबर आ गए हो महफिल च ते ऐडा पर्चा लिख के भेजदे हो जी तकरीर साडी मर्जी दे मुताबिक करनी है चौधरी फलाने दी शान फलाने चौधरी दी शान फलाने चौधरी दी शान उत्थे सानू पल्ला ही नहीं फड़ांदे तुसी अल्लाहू अकबर जुमे ते साडी चुदरा हुंदी है इत्थे ते असी मुख्तार हुन्ने आ असी 15 मिनट लेट करिए ना मस्जिद दी इंतजामिया ने घूरी पा के वेखनी ना तुसी घूरी पा के वेखनी अल्हम्दुलिल्लाह लो फिर सुनियो इंशाअल्लाह अज दी तकरीर यादगार तकरीर करार पाएगी ओ मुस्तफा पाक दा जिक्र छेड़न लगा सरकार दे चेहरे दा हुस्न उन्हां कोलों पुछना पएगा जिन्हां ने रज रज के रज रज के रज के रज रज के रज रज के तकिया जिन्होंने दुनिया सहाबा कहते है आओ मैं एक सहाबी दे दरबार च लै जावां की वेखिया उन्होंने सुनन दारिमी जिन्हों मुस्नद दारिमी भी कहा जाता है और बहुत सारे अहले इल्म तहकीक कदीम जमाने के बुजुर्गों ने इस किताब नूं इब्ने माजा दी जात सिहाहे सित्ता विच शामिल किया है और 6वीं किताब सिहाहे सित्ता विच मुस्नद दारिमी नूं गिणिया है मैं कुर्बान जावां कदीमी कुतुब खाना कराची तो 2 जिल्दां विच छपी हुई जिल्द नंबर 1 अरबी छापा जिल्द नंबर 1 सफा नंबर 44 ते हदीस नंबर 97 ते बाब पता केड़ा शुरू हो रहा है बाबुन फी हुस्नी रसूलिल्लाह बाबुन फी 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 हुस्नी रसूलिल्लाह ओ बाब जिहदे विच अल्लाह दे प्यारे रसूल दे हुस्न दियां गल्लां कीतियां गईयां ने अहादीस नकल कीतियां गईयां ने पहली हदीस इस चैप्टर दी पढ़न लगा अन जाबिर इब्न समुरा रदियल्लाहु अन्हु क़ाल रअयतु रसूलल्लाहि अलैहि सलातु वस्सलाम फी लैलतिन इदहियानिन व अलैहि हुल्लतुन हमरा फजअलतु अंजुरु इलैहि व अंजुरु इलल क़मरि क़ाल फलहु व कान अहसन फी ऐनी मिनल क़मर तुहाडा नाम लै रहे हैं सुभान अल्लाह ते कह दिओ मैं कुर्बान जावा सहाबी रसूल हजरत जाबिर बिन समुरा वक्त नहीं वरना तशरीह विच जांदा पुत्र सर उठाओ जाबिर बिन समुरा कहंदे ने चांदनी रात चांदनियां रातां ओह हुंदियां ने जड़ियां 14 तो कुछ दिन पहले ते कुछ दिन बाद आउंदियां ने जदों चंद अपना आप दसदा है कि मैं भी हुन्ना वा इस धरती उत्ते बखे चांदनी बिखेरन वास्ते मैं भी चढ़ना वा सदके जावां चांदनी रात हजरत जाबिर बिन समुरा फरमांदे ने चांदनी रात अल्लाह दे हबीब दा साथ कहंदे ने नबी पाक जलवा फरमाने अलैहि हुल्लतुन हमरा मुस्तफा पाक दे वजूद अकदस ते लाल रंग दा जुब्बा मुबारक धारीदार लाल रंग दा जुब्बा मुबारक अहले तहकीक अहले फिक फरमांदे ने वो लिबास जिहड़ा औरतां नाल मुशाबहत दा इजहार करे वो पहनना मर्दां नूं मने हाँ अगर धारियां होण उस रंग विच ते फिर कोई मुमानअत नहीं सदके जावां अगर लाल रंग विच भी सुरख रंग या दीगर जिहड़े गुलाबी रंग ने अगर उन्हां विच कोई होर कढ़ाई मिक्स कर दी जाए चिट्टा रंग कोई होर रंग शामिल कर दिता जाए फिर कोई कबाहत नहीं आका करीम ने रेड कलर दा जुब्बा मुबारक पहनिया होया है हुण कलेजे ते हाथ रखियो तुहाडे जज्बे छोटे ते जुमले वड्डे आ रहे जी सहाबी रसूल दे वो कहते ने फजअलतु अंजुरु इलैहि व अंजुरु इलल कमर आका करीम सामने उधरों चन्न अपनी पूरी आबोताब नाल जगमगा रहा है कहते ने एक मरतबा मैं आसमाना दे चंद वल वेखना वा एक मरतबा माई आमिना दे चंद वल वेखना हक मुहम्मद हक मुहम्मद ताजदार खत्म नबुव्वत
کہندے نے میں سوچنا وا اے چند سونا ہے کہ او چند سونا ہے اے چند سونا ہے کہ او چند سونا ہے اے چند سونا ہے کہ او چند سونا ہے پھر آپ ہی فیصلہ ایک ثانیے دے کروڑویں حصے وچ فیصلہ ضرب تقسیم کر کے تھلے نتیجہ کر دیتا صحابی رسول نے کہندے نے فَلَهُ وَكَانَ أَحْسَنَ فِي عَيْنِي مِنَ الْقَمَرِ سو گز رسا سرے تے گنڈ لوکو فیصلہ ہے یہ میری نظر وچ آسمانہ دے چن نالوں آمنہ دا چن کروڑا گنا حسینے کہ میں لکھے ساڑھا تن من دھن صدقے ساڑھا تن من دھن ندیم قادری تسی اڈیک دے ہی رہنا ہے اپنی تقریر مک جانی ہے تو میں ایک اطلاع واسطے عرض کر دے ماں کہ میں ایک کوئی شیر لے کے لے آندہ ہے نواں اجڑا میں پڑھن لگا مڑ کے سارے پرانے آنے جے ساتھ دے سکتے ہو تو دے دے ہو ساڑھا تن من دھن صدقے بولو نا ساڑھا تن من دھن ساڑھا تن من دھن ساڑھا بیٹا محمد شرجیل بیمار ہے اللہ شفاوہ عطا فرمائے میاں محمد مظہر صاحب بیمار نے اللہ شفا یاب فرمائے محمد فیصل قادری 328 چک والا بچہ ساڑھا مرید ایک کزن بچی بیمار آباد رہیے اللہ شفاوہ عطا فرمائے اور ساڑھا پیارا مرید محمد عثمان قادری فرام شاہ کوٹ وہ دی ہمشیرہ ساڑھی بیٹی دنیا تو پردہ کر گئی اللہ درجے بلند فرمائے اور انہاں دے کزن حضرت قبلہ علامہ پیر مفتی محمد یونس دریائی صاحب سلامہ قبلہ آباد رہیے آپ دے پیر خانے تے انہاں دے وڈے پیران دے شہزادے انتقال کر گئے اللہ درجات بلند فرمائے چہرہ ودہا دا صدقہ اللہ تمام عالم اسلام دی لہجہ لہجہ خیر فرمائے ساڑھا تن من دھن صدقے بولونا ساڑھا تن من کے ساڑھا تن من کے ساڑھا تن ساری آواز میرے کننا چاہوے ساڑھا تن آہا ساڑھا تن من دھن صدقے ساڑھا تن ودوہاں دے مکھڑے تو جاوے فلکاں دا چن صدقے جی جاوے فلکاں دا چن صدقے تاجدار ختم نبوت بدوہاں دے مکھڑے تو ہووے فلکاں دا چن صدقے حق محمد حق محمد این کر کے چوم کے انگوٹھے لاؤ نا کھاتے کسے فتوے دا ڈر نہیں تاجدار ختم نبوت حق محمد حق محمد حق محمد تاجدار ختم نبوت جاوے فلکاں دا چن صدقے جی ہووے فلکاں دا قربان جاواں حسن و جمال دی داستان شروع کیتی جائے ادوں تک بابیوں مکمل نہیں ہوندی جدوں تک اللہ دے ایک سونے نبی دا ذکر نہ چھیڑ لیا جائے اوہی نبی وہ جنوں تک کہ بیبیاں نے اپنے ہتھاں دیاں انگلیاں تے چاکو چلا لے انڈرسٹوڈ گلاں پیش کر رہے ہیں سمجھیاں سمجھائیاں سب نو پتہ ہے کیڑے نبی
سن آؤ میں کچھ اگلیاں گلاں پیش کراؤں یہ تسی سب نے سنیا ہے نہ بار بار سنیا ہے کہ قرآن وچ لکھیا ہویا ہے حضرت یوسف نو تک کے لوکاں نے انگلیاں تے چھریاں پھیر لیاں سن مگر میں کچھ اگلیاں گلاں پیش کر رہے ہیں نہات ہو کے لاش پاش ہو کے قبلہ اے سونیاں ڈبیاں والے سوٹ پا کے پروفیسر صاحب ٹائم نہ لیویں تو نہیں بہندے تانوں کوئی خوراک لبدی ہے علم والی تانوں پتہ ہے کوئی نہ کوئی انشاءاللہ اللہ دیاں فضلاں دے نال کوئی نہ کوئی خوبصورت گل سانوں ملے گی اسی اپنے نال لے کے آواں گے میں قربان تے نثار جاواں زندگی چ کئیاں بندیاں نے پہلی مرتبہ گل سننی ہے امام غزالی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب سورہ یوسف دی تفسیر پا کے جدا نام بحر المحبہ محبت دا دریا نہاں بولو اللہ دے ویکھ ہی رہا ہے بحر المحبہ فی اسرار المبدہ قبلہ بمبئی انڈیا تو چھپی ہوئی اے عربی زبان دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے ایک جلد کتاب صدقے جامع صفحہ نمبر 47 اتے لکھیا ہویا ہے حضرت جناب یوسف پیغمبر علیہ السلام نو اور جدوں بھائیاں نے کھوہ وچ سٹ دتا کھوہ وچوں اللہ نے نبی دے حیات سنا کے زندہ سلامت باہر کڈیا قافلے والیاں نو پراواں نے بیچ دتا کھوٹے سکے لے لے کھوٹے سکے لے لے جان نالوں ود کے جس پرا نال پیار کرنا چاہیدا سی ان پول سن پتہ نہیں سی اس پیریڈ وچ نادانیاں کر رہے سن اللہ دے نبی نے بعد چ معاف کر دیتا ہن اسی کون نے انہاں دے شکوے کرن والے صدقے جاواں پتہ نہیں سی نہ کون حضرت جناب یوسف نو دے کے کھوٹے سکے لے لے قافلے دے لوگ حضرت یوسف نو لے کے ٹرے ایک بندے نے حضرت یوسف نو تھپڑ مارے اللہ پاک نے ہنیریاں بھیج دیتیاں قافلے دا سردار سمجھ گیا یہ منڈا کوئی عام انسان نہیں انہیں پگڑی لا کے پیران چ رکھی معافیاں مانگ لیاں حضرت یوسف نے معافیاں دے دیتیاں انہیں حضرت یوسف نو آکھیا نہ لاؤ اج تانوں نواں جوڑا پواواں جدوں حضرت یوسف نبی نو شہزادہ بنایا سواری تے سوار کر کے قافلے دے اگے اگے ٹوریا ایک بستی آئی بستی وچ جدوں قافلہ انٹر ہویا اہل بستی جدوں آئے نہ استقبال واسطے بستی دے لوگ چنگے پلے ایمان والے سن مگر جدوں یوسف نو ویکھیا حسن و جمال یوسف ویکھ کے گمراہی دی پٹری تے چڑھ گئے توحید دی پٹڑی تو اتر گئے غزالی لکھ دینے وَاتَّخَذُوا أَصْنَامًا عَلَى صُورَتِهِ وَعَبَدُوهَا مِن دُونِ اللَّهِ انہاں نے حضرت یوسف علیہ السلام نو تکیا تے آپ دے حسن دی وجہ تو گمراہ ہو گئے جویں حضرت عیسیٰ دے معجزے ویکھ کے لوکاں نے انہاں نو ابن خدا کہہ دیتا حضرت عزیر دیاں شانہ تک لوکاں نے انہاں نو ابن اللہ کہہ دیتا اسی طرح یوسف پاک دے پاک چہرے جیسیاں مورتاں بنا کے بت بنا کے اسنام بنا کے اللہ تو علاوہ انہاں بتاں نو سجدے کرنے شروع کر دیتے ایک قوم دا حال تے ایک بستی اچ غزالی لکھ دینے امام اجل امام غزالی دے کہن دے مطابق بستی دے اندر حضرت یوسف والا قافلہ انٹر ہویا بستی دے لوگ بتاں دے پجاری سن جدوں استقبال کیتا سارے بتاں دے پجاری کٹھے ہو گئے جیڑا ویکھ دے دنداں چنگلی پا کے پوچھدا ہے من خالقا کا کون تینو تخلیق کرن والا who's creator of you کون تیرا پیدا کرن والا قال اللہ تعالی حضرت یوسف نعرہ مار کے کہندے نے منو اللہ نے پیدا کیتا ہے جڑا ساری کائنات دا خالق و خلاق ہے انہاں لوکاں نے اس گل تو اتنا تاثر لیا بت بن دیتے یوسف دے بنان والے دی توحید دا اقرار کر کے سجدے جڑے گے پہ توجہ ہے ساری ہیں
نزہت المجالس وچ اشارتاً ایک گل موجود ہے اور بھی کتاباں چ موجود ہے کہ حضرت یوسف علیہ السلام جدوں مصر دے تاج و تخت دے مالک بن گئے نا تے وہ 7 سال قحط والے حضرت یوسف علیہ السلام نے جڑا خواب دیکھیا سی تسی علا وجہ تفصیل بھی ڈیٹیل میرے کولوں واقعہ کئیاں جمعیاں سنیا ہے تانوں یاد ہوے گا عالماں دیاں تقریراں سندے رہندے ہو اچھا ایتھے برسبیل تذکرہ چھوٹیاں دو ایک گلاں پیش کر دیواں اس 7 سال ختم ہونے وچ 4 مہینے باقی رہ گئے تے حضرت یوسف علیہ السلام نے جڑیاں حکمت عملیاں بروئے کار لیاندیاں سن غلہ سٹاک کیتا سی تاکہ قحط دے 7 سال اچھے طریقے نال گزر جان بھوک نہ نچے لوگ بھوک نال مر نہ جان ہن 4 مہینے رہندے سن تے غلے ختم ہو گئے تے حضرت یوسف علیہ السلام نو اپنی رعایا دا بڑا فکر سی ساڈی سلطنت دے جنہ دے ہتھاں چ باغ ڈورے کنا فکر ہے ساڈا ماڈل بازار جاؤ نا قیمت لکھی ہے خربوزہ 250 روپے 250 نو کٹ کے اگے لکھا ہے 245 ہائی شاباش کٹھا ہی 5 روپے رمضان شریف دی آفر میں صدقے جاواں چلو پورا کہ مسکرا ہی دیو تسی تے انج کر کے بہ جاندے ہو جویں میں کوئی ووٹ منگ لینے تواڈے کولوں نہیں منگدا یار پا دیو تسی اگلی واری پھر پا دیو ووٹ انہاں نوں ہی لیکن حد ہوندی ہے ویسے کوئی یار الو بنان دی بھی او 250 چوں 5 کٹائیے اے 5 دا سکہ کی کرنا ہے اسی فقیر نوں دئیے اللہ دی قسم گالاں کڈن لگ پیندا ہے اگوں او کہندا تینوں گڈی کنے تے دتی ہے کھو کے لے آیا کسے دی کہ ڈرائیور ہے 5 دا سکہ کٹا دیتا 250 چوں ہائے او ربا میری قوم دے سربراہاں دے بھی کیا کہنے اللہ ہی وارث قوم نو پکاری بنا دیتا ایڈے ایڈے سونے بندے مانگ رہے نے اور ایڈی ایڈی کہانی سناندے نے بندے دا ذہن پاک ہو جاتا ہے خدا دی قسم کھاندے پیندے گھراں دے بندے قوم جو ساری لا دیتی ہے اس پاسے خیرات منگو ادھروں گورنمنٹ بھیج دی یہ تھیلیاں چ پیک کر کے جی ماڑیاں بندیاں واسطے ایتھے پنڈ دا نمبردار ہی نہیں رچدا محلے دا چودھری نہیں رچدا وہ چاچے نو بھی فون کر دیندا کہندا ٹائم نال آ جائیں تیرے واسطے میں 5 بورے حویلی دی سائیڈ تے گراج چ رکھے ہون گے نہیں کردے اس طرح ڈوب کے مر جاؤ غریباں دا حق کھانا لیو پھر کہندے ہو شاہ جی ایتھے ایک درد ہوندی ہے سمجھ نہیں آوندی سمجھ کیویں آوے ایتھے جڑیاں درداں نے اے یتیماں دے مال دیاں درداں نے تب کے بولو سبحان اللہ میں قربان جاواں باہر بندے دو بیٹھے نے انہاں نوں میری گل پتہ نہیں بہت ہی پسند ہے ایتھے ہاتھ کھڑ کے سبحان اللہ کہندے نے خیر تسی مروانا ہے کسے دن مینوں لگدا ہے انہاں سیاستداناں کو جڑا بندہ حق دی آواز بلند کرے اونوں ویسے ہی چھٹی کرا دیندے نے میں قربان جاواں کیدی زبان تے ڈکا لاؤ گے قبلہ حق کی ہوندا ہے اودوں تک پاکستان دیاں خیراں نہیں ہونیاں جدوں تک پاکستان دے بھکھیاں نو روٹی نہ ملی جدوں تک پاکستان دے ماڑیاں مزدوراں نو رج کے کھانا نہ ملیا تواڈے چودھریاں دے منڈے 1.5 لاکھ روپے دی واسکٹ پا لین تے ایڈی کڑی کوئی قیامت آ گئی او تے اگے بھی پاندے نے اگے 1,40,000 دی پاندے سن ہن پیو بن گیا ایم این اے ہن 1.5 لاکھ دی پا لین گے ایڈی کڑی گل ہے مزہ تے تائیں جے غریب دا بچہ رج کے روٹی کھا کے سوویں پھر مناں گے کہ تہاڈا کمال ہے تسی کوئی نویں چیز لے کے آئے ہو حضرت جناب سیدنا یوسف علیہ السلام نو بڑا فکر سی رعایا دا عرض کیتا مالکا 4 مہینے باقی نے قحط دے 4 مہینے 120 دن مولا کنج گزرن گے رب کریم نے فرمایا ڈونٹ وری پیارے یوسف چہرے تو کپڑا ہٹا کے مصر دے بازار وچ بیٹھ جا جڑا تینوں ویکھدا جائے گا رجدا جائے گا جڑا تینوں ویکھدا جائے گا رجدا جائے گا حضرت یوسف دا ذکر خیر چھیڑ دیتا میں تھوڑا دیا اگے چلیے گلاں میرے کل بہتیاں وقت تھوڑا صحیح مسلم شریف دی حدیث معراج حدیث نمبر 162 وچ طویل حدیث وچ لکھیا ہویا ہے نبی پاک فرماندے نے شب معراج میں تیجے آسمان تے پہنچیا چند نالوں ایک سونا بندہ مینوں ملیا جناب جبریل نے عرض کیتا سونے یوسف پیغمبر نے سلام کرو میں سلام کیتا انہوں نے جواب دیتا صحابہ اگے ہو کے کہندے نے آقا جی تسی یوسف نو تک لیا اپنی اکھاں نال
اسی قرآن وچ لکھیا ہویا پڑھیا ہے کہ انہوں نے ویکھ کے مائیاں نے عورتاں نے اپنے ہتھاں تے چھریاں پھیر لیاں کہ او جیسن یوسف پیغمبر ہے حضور نے پردہ اٹھایا حقائق تاں فرمایا قد اوتی یوسف شطر الحسن حضرت یوسف نو سارے حسن دا ادھا حصہ دیتا گیا ہے اور نہیں سمجھے مصطفیٰ دا نمک کھانا لیو حضرت یوسف نو ادھا حسن دیتا گیا پر آمنہ دے لال نو سارا حسن عطا کیتا گیا تائیں تے کسی شاعر نے خوب آکھی ہے جمال حسن یوسف پہ فقط عاشق زلیخا تھی فقط عاشق زلیخا تھی جمال حسن یوسف پہ فقط عاشق زلیخا تھی تمہارے روئے روشن پہ فدا ساری خدائی ہے فدا ساری خدائی ہے تمہارے روئے روشن پہ فدا ساری اچھا اپنا پنجابی کلام پڑھیے ملک صاحب آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے تسی یہ لنگر بشک نہ لے کے آیا کرو آؤ تھے بے گڑی تو تسی دو میں باواں کھڑیاں کر دیں دیو میرا چھتاکی خون بدا دیں دیو آباد رہو اللہ انہا باواں وچ اسی طرح تا دیر قوت رکھے اپنے بچیاں دا رزق کھٹ کے حلال لے آکے اپنے بچیاں دے دھواں تک پہنچان دے رہو اپنے کلام نال عکاسی کرن لگا کہ بلا او جن جے دیتے زلیخا عاشق ہوئے صدقے جاواں جنہوں ویخ کے مصر دیاں عورتاں انگلیاں تے چھریاں پھیر لین حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب نہ بولو اللہ ویخ رہے آجے صدقے جاواں او جنہوں ویخ کے مصر دیاں پی پیاں انگلیاں وڈ لین انہوں یوسف کہندے نے تے جدہ دیدار کرن واسطے یوسف تیسرے آسمان تے بیٹھا ہوئے انہوں محمد کے آ جاؤں آباد رہو میں لکھی ہے جیت دی دار دی جھلک ابن یعقوب نو طلب جیت دی دار دی جھلک ابن یعقوب نو طلب جیت دی دار دی جھلک ابن یعقوب نو طلب وہ صاحب جمال آ گیا ہاں آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا ہاں آمنہ تسی بولے نہیں نبی میں دوبارہ شعر پڑھاں گا کہ بلا مصطفیٰ پاک علیہ السلام دا چہرہ مبارک حضور دا حسن و جمال حضور دی نبوت اور حضور دی سچائی دی حضور دے حق ہون دی نشانی ہے صحیح ابن حبان دی حدیث نمبر 6562 وچ لکھیا ہویا ہے حضرت طارق بن عبداللہ رضی اللہ عنہ کہندے نے اسی مقام ربضہ تو ٹرے سرکار دا کلمہ نہیں پڑھیا تے سرکار نو وجہ ویکھیا بھی نہیں سی کہندے نے مدینہ شریف پہنچے نا تے نبی پاک علیہ السلام ادھروں آ گئے ساڈا ایک سرخ رنگ دا اونٹ ویکھ کے نبی پاک نے پسند کر لیا مصطفیٰ پاک علیہ السلام نے ارشاد فرمایا اے اونٹ ویچنا جے اسی آکھیا لے لو آپ نے فرمایا کنے پیسے اسی آکھیا اننے پیسے سرکار نے سودا کر لیا کہندے نے اونٹ لے کے سرکار نے فرمایا میں جا کے کھجوراں اینیاں کھجوراں بھیجنا وا
اس اونٹ دے ونڈے وچ قیمت دے طور تے حافظ صاحب توجہ کریو ذرا انشاءاللہ ساری تقریر ایک پاسی ایک کلی حکایت ایک پاسے کلی حکایت ایک پاسے سرکار اونٹ لے کے مدینے دی بستی وال نو ٹر پے کہندے نے اسی چونکہ حضور نو جاندے نہیں سن اسی ایک دوسرے نو کہنا شروع کر دیتا یار اجنبی دے ہاتھ وچ اونٹ دی لگام اونٹ دی نکیل پکڑا دیتی ہے اسی انہوں پوچھیا بھی نہیں تیرا نام کی ہے تو ہے کون ہے تیرا باپ کون ہے تیرا دادا کون ہے تو رہندا کتھے میں جے او نہ آیا تے پھر اینی گل کیتی نا تے لشکر وچوں قافلے وچوں ایک بڈڑی مائی اٹھی انہیں آکھیا کوکو ٹھہر جاؤ آنا دامینہ کلی جمالکم نہ آیا ضمانت میری جے اونٹ دے پیسے میں دے حق محمد تاجدار ختم نبوت انہیں آکھیا کاکا ٹینشن نہیں لینی انہوں نے آکھیا اماں تیری کوئی رشتہ داری نہیں تو کوئی جان دی نہیں انہوں ویخ کئی ایڈی وڈی ضمانت دئی جانی اینیاں کھجوراں لگنیاں نہیں انہیں آکھیا کاکا کھجوراں تے تاں دینیاں پین گیاں جو او آیا نا تسی او دا چہرہ نہیں ویکھیا رأیتو وجہہو میں تے او دا چہرہ ویکھ دی رہی وہ جدوں تھوڑے نل گلاں کر رہا سی میں او دے پاک مکھڑے دے درشن کر دی رہی کانا وجہہو کتعت کمرن لیلت البدر وہ 14ویں رات دے چاند دے ٹکڑے جیسا او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا کھول کے نہیں تو پتر مسکرا رہا یہ گلاں چنگیاں نہیں کھول کے مسکرانا 21 رمضان بھی آن والی ہے صدقے جاواں اگلے جمعے تیری پسند دا عنوان ہوئے گا میں صدقے جاواں او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا چاند دا ٹکڑا رحیم یار خان والے تو آڈے آتے پتہ نہیں کتنے نہیں یار او دا مکھڑا چاند دا ٹکڑا او دا مکھڑا چاند دا ٹکڑا فر امائی رو کے کہندیے او دا چہرہ دشدہ سی اے چہرہ کسے دھوکھے باز دا نہیں ہو سکتا وہ کہندے نے تھوڑی دیر گزری ایک بندہ آیا تے کھجوران دیاں پنڈاں بوریاں چوک کے نالے ایس واری تے رکھ کے انہیں آکیا انا رسول رب العالمین اسی اللہ دے پیارے رسول دی طرفوں پیجے ہوئے ہیں میں اللہ دے پیارے رسول دا پیامبر بن کے آیا ایس واریاں تو کھجوران دے بورے لالو اینیاں کھجوران تو اڈے اونٹ دی قیمت جے تیو بندے کہنے لگے یا ویچ ایک بورا وات دے اگر ساڑھے نبی نے بھیجے ہے مدینے آلیاں دی طرفوں مہمان نوازی تے پرون چاری میں قربان جاواں میرے آقا دا چہرہ مبارک آباد رہیے حضور دے سچے ہون دی حضور دی نبوت دی دلیل ایتھے ایک بڑی بامب گال کراں کے بلا تے سواد آ جائے گا تے پھر اپنا کلام پڑھا جامع ترمذی جنہ دی کتابیں نا امام ترمذی رحمت اللہ تعالی علیہ انہ دی عربی کتاب مستطاب الشمائل المحمدیہ والخصائل المصطفیہ مکتبت التجاریہ مکہ المکرمہ عرب شریف دا چھاپا ایک جلد دی کتاب صفحہ نمبر 261 حدیث نمبر 321 مزمل شاہ صاحب بار بیٹھے نے میرے نال بطور ڈرائیور تے انہاں دی صرف ایک شناخت ہے کہ گڈی چلاؤندے نے ڈرائیو کرنے لے ویسے ساڑھے بھائی نے انہاں نوں کدی ملازم نہیں سمجھیا میں خواب وچ کل تانوں بحالت روزہ دوپہر نوں خواب وچ دیکھیا تے میں دعا کرنا مینوں تسی پریشان لگے ہو خواب وچ میں تانوں فون بھی کرنا سی لیکن پھر سوچیا کہ جمعے تو بعد جڑی محفل تے جاواں گے اکٹھے ہوواں گے تے پھر تانوں دساں گا اللہ پاک صحت کاملہ عاجلہ عطا فرمائے تے اے جننے چیر تو ساڑھے نال نے نا اینی دیر تو مولوی حفظ ہو جاندے نے ڈرائیوراں مولوی نہیں سمجھے نہیں تسی گل جنیاں تقریراں عالم نے کرنیاں ہوندیاں نے ڈرائیور نو حفظ ہو جانیاں نے وہ کئی واری تے تقریر کرنی ہوندی ہے انہوں پتہ ہوندا کہ بھی فلانا عنوان اے ساڈا خطیب آ کچھ پڑھدا ہے تے
شاہ جی کیوں میں تقریر وہی تو نہیں کرتا بار بار پکی گل ہے تسی ویسے دستے ہوندے ہو ایک نام لے کے ایک خطیب دا کہ انہاں دی جڑی بھی تقریر سنو وچ اکو جیاں گلاں ہوندیاں نے ساڈیاں تے ایک جیاں نہیں ہوندیاں لو پھر آ جڑی گل پڑھن لگا یہ بھی نقطہ تسی زندگی چ پہلی مرتبہ سننا جے امام ترمذی علیہ الرحمہ دی کتاب دا حوالہ میں دے چکیاں وقت تھوڑا گلاں بہتیاں روایت سنیو موقوف حدیث یعنی صحابی تے جا کے تانتا ٹوٹدا ہے صحابی دا قول ان قتادہ رضی اللہ تعالی عنہ قال ما بعث اللہ نبیا الا حسن الوجہ حسن الصوت وکان نبیکم حسن الوجہ حسن الصوت کما قال حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے او لوگو اللہ نے جتنے بھی نبی بھیجے نے چہرہ بھی سونا دے کے بھیجیا آواز بھی سونی دے کے بھیجے اس واسطے فرمایا تسی اپنے نبی دی زیارت نہیں کر دے کہ سرکار دا چہرہ بھی سونا آواز بھی سونی جنہوں نقطہ سمجھ بھی چاہوے اس بندے نے داد دینی ہے باقی کسے بندے کو میرا کوئی ڈیمانڈ کوئی مطالبہ نہیں اگلی تقریر روٹین وائز ہوئے گی صدقے جامع اوے نبی سونا ہندے گوگل تے جا کے مرزا قادیانی دی تصویر ویکھو ایک آنکھ بجھی ہوئی ہے کیا رب نے دسے آئے آپ پہ فیصلہ کر لو نبی سونا تاجدار ختم نبوت لے کے ہر کمال آ گیا ہاں آمنہ دلال آ گیا لے کے ہر کمال اگلیاں گلاں کریے بن کے بے مثال آ گیا جی آمنہ ایک باری سارے کبھو اگلی تقریر کریے آمنہ دلہ گیا آمنہ دلہ آمنہ دلال آ گیا میں قربان جامع حضرت شاہ ولی اللہ محدث دہلوی دی عربی کتاب مستطاب الدر الثمین فی مبشرات النبی الامین یہ دے چ اپنے تے اپنے بزرگاں دے او خواب بیان کیتے نے جنہ چ سرور کائنات نے بشارتاں تے گڈ نیوزاں تے خوشخبریاں سنائیاں اے میرے کول جڑی چھپی ہوئی ہے کتاب دارالکتاب دیوبند دی چھپی ہوئی اللہ جانے کتھے بیٹھ کے سن رہے ہو تجھ تقریر دارالکتاب دیوبند یو پی انڈیا دا چھاپا اے اصل جے شاہ ولی اللہ دے 3 رسائل عربی رسائل اکٹھے کر کے چھاپے گئے نے الفضل المبین الدر الثمین پلس النوادر تے درمیان والا رسالہ جڑا ہے او اے وجدہ میں حوالہ دے رہے ہیں یہ دے صفحہ نمبر 161 تے شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے فرماندے نے اخبرنی سید الوالد میرے سردار میرے ابا جی نے تسی بھی اپنے ابو نو اپنا سردار کیا کرو تسی کہندے جی ابا جی ان پڑھ بندے سان جی بھول پانچ زندگی گزار دیتی ابو نو کڑا دنیا جان دا پتا سی جن نے تیرے ارگا پال کے گبرو جوان کر دیتا ہرے انہوں دنیا جان دا پتا ہی کوئی نہیں سی بلے بھئی صدقے جامع کہندے نے میرے سید میرے سردار میرے ابا جی حضرت شاہ عبد الرحیم رحمہ اللہ آپ محدث دہلوی آپ نے منو خواب سنایا کہندے نے میرے تک حدیث پہنچی سی کہ آقا کریم نے فرمایا انا عملہ و اخی یوسف اسبہ کہ میرا حسن ملاحت والا ہے حضرت یوسف دا حسن صباحت والا ہے ڈبل ایم میں بندے میرے سامنے بیٹھے نے ملاحت دی بھی ایکسپلین کرن دی ضرورت نہیں صباحت نو بھی ایکسپلین کرن دی ضرورت نہیں اینہ نو سمجھان واسطے کہہ دینا کہ بلا صباحت دا معنی ہندے نورانیت اور روشنی ملاحت دا معنی ہندے نمکینی ہجے بھی سمجھ نہیں آئی سرکار نے فرمایا میرے حسن وچ ملاحت حضرت یوسف میرے پراد حسن و جمال وچ صباحت سی ولی اللہ محدث دہلوی کہندے نے میرے ابا جی نے فرمایا میں حدیث پڑھ کے سوچدا ہوندا ساں حد ہو گئی یار ملاحت تے بہتیاں بجلیاں ڈیگ دیے عاشقاں دے سینیاں تے پھر کی وجہ
کہ ساڈے آقا نو ویکھ کے یوسف پیغمبر دی طرح لوکاں نے اپنے جسماں تے چھریاں نہیں پھیریاں کہندے نے میں سوچدا سا میں کسے نو مسئلہ پوچھاں گا ایک رات کہندے نے نماز اور نوافل پڑھ کے ستا فرأیت رسول اللہ فی المنامی خواب دے اندر اللہ دے پیارے رسول دا دیدار ہو گیا میں لکھیا جنات کرم ہووے سرکار محمد دا جنات کرم ہووے سرکار دا جنات کرم جنات کرم ہووے سرکار محمد دا رج رج کے او کر دینے آباد رہو دیدار محمد دا کبھو نا آباد رہیے قبلہ اللہ عزتاں وچ اضافہ فرمائے رج رج کے او کر دینے ایک باری کبھو پھر اگلی تقریر شروع کریے رج رج کے او کر دینے دیدہ رج رج کے او کر دینے دیدہ حضرت شاہ عبد الرحیم محدث دہلوی علیہ الرحمہ آپ فرماندے نے بیٹے ولی اللہ میں خواب وچ حضور دا دیدار کیتا فسألتہ عن ذالک میں یہ مسئلہ حضور دی بارگاہ وچ رکھ دیتا آقا جی یوسف نو ویکھ کے لوگاں نے انگلیاں کٹ لیاں مگر تہاڈا حسن و جمال تے یوسف تے تہاڈے حسن و جمال دا حسن یوسف تے جوزے آقا تہانوں ویکھ کے لوگاں دی یہ کنڈیشن پوزیشن کیوں نہیں ہوئی کہندے نے آقا کریم نے دوران خواب جواب دیتا جمالی مستور عن اعین الناس اے عبد الرحیم پترا میرے حسن و جمال نو لوکاں دیاں نگاہاں تو چھپایا گیا ہے غیرت من اللہ اللہ دی غیرت دے سبب نال میرے حسن و جمال دیاں حقیقتاں تے پردے پائے گئے نے لو ظاہرہ اگر میرا حسن لوگاں دے سامنے ظاہر ہو جاندہ اللہ دی قسم لفعل الناس اکثر مما فعلوا حین رأو یوسف اوہ زمین تے چپے چپے تے تور بن جاندے یوسف نو تے ویکھ کے لوگاں نے انگلیاں ہی کٹیاں نا منو ویکھ کے لوگ جانا تو گزر جاندے میں قربان جاواں اگلی گل سنیو جلدی جلدی میں صدقے تے نثار جاواں آقا کریم دے حسن و جمال نو اللہ نے پردے وچ لکو دیتا صدقے جاواں اسی واسطے ملا علی قاری علیہ رحمت اللہ الباری دی مشہور کتاب جمع الوسائل فی شرح الشمائل مکتبہ رشیدیہ کوئٹہ تو عربی زبان وچ دو حصیاں چھپی ہوئی حصہ اول صفحہ نمبر 400 لکھ دینے آمینہ دے لال نو اللہ نے بڑا سونا بنایا کائنات وچ دوجا کوئی حضور ورگا ہو ہی نہیں سکدا مگر لیکن اللہ ستر عن اصحابہ اللہ نے اپنے محبوب دے چہرے نو حسن و جمال نو اپنے حبیب دے صحابیاں دے بھی سامنے نہیں کیتا انہاں تو میں لکوئی رکھیا میرے مصطفیٰ پاک دے حسن نو کیوں لکویا گیا کیونکہ لوگ ویکھ ہی نہیں سن سکتے اسی واسطے فتاوی رضویہ رضا فاؤنڈیشن لاہور تو چھپی ہوئی 33 جلداں دی کتاب اعلیٰ حضرت فاضل بریلوی دا علمی شاہکار جلد نمبر 30 صفحہ نمبر 254 اتے امام مہدی فاسی علیہ الرحمہ دی کتاب
مطالع المسرات دے حوالے نال لکھیا ہے. یہ کتاب فیصل آباد تو چھپی ہے عربی زبان وچ, پیج نمبر 129. قبلہ بہت بہت شکریہ, مسکرائے تے چٹاکی خون ودا دیتا جے. میں قربان جاواں امام فاسی اور اعلیٰ حضرت نقل کر دینے آقا کریم علیہ الصلاۃ والتسلیم نے بیٹے آباد رب حضور نے فرمایا یا ابا بکر لم یعلمنی حقیقتاً غیر ربی. فرمایا اے ابو بکر صدیق میری حقیقت نو میرے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا. ابو بکر نو کیوں فرمایا؟ کیونکہ ابو بکر حضور دی امت دے سارے غلاماں دا سردار ہے, سارے لوکاں دا سردار ہے, بعد از انبیاء انہاں دا رتبہ ہے. سرکار نے انہاں نو تاں فرمایا تاکہ لوگاں نو پتہ لگ جائے وہ جدی حقیقت نو ابو بکر صدیق نہیں جان سکیا. وہ کوئی 4 کتابڑیاں پڑھ کے ممبر تے بہ کے 4 بندیاں نو خطبہ سنا کے محظوظ کر دین والا کوئی ملا تے کوئی پروفیسر کیویں سمجھ سکتا ہے؟ میں قربان جاواں کسے پرانے شاعر نے ترجمانی کی تھی تے موتی پیرو دیتے کہندے ایک جھلک دے کھن کی تاب نہیں عالم کو, ایک جھلک دے کھن کی تاب نہیں عالم کو, ایک جھلک دیکھنے کی تاب نہیں عالم کو. وہ اگر چل وکرے کون تماشائی ہو, وہ اگر چل وکرے کون تماشائی ہو, دل میں ہو یاد تیری گوشائے تنہائی ہو. اور شاعر کہندہ ہے نیرا جیا کمرہ ہوئے جتھے بیوی بچے کوئی دنیا دا بندہ نہ آ سکے. سونیا نیرا جیا کلا کمرہ ہوئے تے تیریاں یاداں ہوون تے میں ہوواں, دل میں ہو یاد تیری گوشائے تنہائی ہو, پھر تو خلوت میں عجب انجمن آرائی ہو. پھر تو خلوت, پھر تو خلوت, پھر تو خلوت میں عجب انجمن آرائی ہو. شہزاد قادری اکھاں بند کر کے پتر سن, لیکن دل دے کناں نال اینا کناں نال نہیں, دل دے کناں نال اے حقیقت سننی ہے. شاعر نے کی لکھیا ہے, وہ کہندا آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے, آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے, آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے, کب وہ چاہیں کہ میری حشر میں رسوائی, کب وہ چاہیں, کب وہ چاہیں, کب وہ چاہیں, آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے, آج جو عیب میرے کسی پر نہیں کھلنے دیتے, کب وہ چاہیں کہ میری حشر میں رسوائی ہو.
راضی بیٹھے ہو سارے؟ پچھلے جمعے میں مسنوی شریف وچوں ایک حبشی والی روایت حکایت پیش کی تھی، سی سواد آیا سی تو آج پھر ایک مسنوی وچوں حکایت سنائیے۔ مفتاح العلوم شرح مسنوی مولانا روم الفیصل پبلیشرز لاہور تو 6 جلداں وچ چھپی ہوئی، جلد نمبر 1 صفحہ نمبر 780 اتے موجود ہے۔ نبی پاک علیہ السلام دے سامنے ایک دیاڑے کمینہ ابو جہل عمر بن ہشام آیا، آکے کہندہ ہے زشت نقشے، زشت دا مطلب ہوندہ ہے برا، نقش نین نقش نو کیا جاندہ ہے چہرے مورے نو، شکل و شباہت نو، تے یہ جڑی یہ یا نقشے جڑی نال یا لگی ہے اے فارسی وچ مخاطب واسطے وے، کہندہ ہے تیرا چہرہ نعوذ باللہ سمجھان واسطے دس رہے ہیں، صرف سمجھان واسطے، تیرا چہرہ قرآن پاک نے بھی وہ گلاں بیان کیتیاں جڑیاں کافر کہندے سن، نقل کفر نباشت، کفر دا نقل کرنا لوکاں نو سمجھان واسطے، خود کفر نہیں ہوندا، سمجھان واسطے کہہ رہے ہیں۔ کہنے لگا تیرا چہرہ مینوں بڑا ہی برا لگدا ہے، سرکار نو کہنے لگا میرے آقا دا اخلاق تے تکو، اگو کی فرمایا؟ فرمایا گفت راست گفتی تو سچ آکھے، تو سچ آکھے۔ ادھروں آگے حضرت ابو بکر صدیق کہنے پچھے ہٹ، سونیا اس کمینے نو کی پتا میں دسنا تہاڈا چہرہ کہو جہا ہے۔ سونیا چن تھلے سورج تھلے، آمنہ دے لال دا حسن و جمال، بھائی بلے بلے۔ سائیں جی نے بھی سمجھ آگئی تقریر دی۔ پتر بہت شکریہ میں قربان جاواں، ہستے مسکران دے رہو، کدی مرن تو بعد تانوں یاد آواں، ہاتھ اٹھا کے بخشش و مغفرت دیاں دعاواں ضرور دے ویو۔ صدقے جاواں ابو بکر رو کے کہندے نے آقا اینوں کی پتہ ہووے، میں دسنا وا چن وی تھلے وے، سورج بھی تھلے وے، حضور تسی ساری کائنات تو حسین تے جمیل تے شکیل تے سبیح تے ملیح ہو۔ سرکار نے فرمایا راست گفتی اے عزیز، اے میرے پیارے ابو بکر تمہیں سچ آکھیا ہے۔ کسی نے سوال کیتا آقا انہیں برا آکھیا تسی کیا سچ آکھیا ہے، انہوں نے سونا آکھیا تسی انہوں نے بھی وہی جواب دیتا، یہ دوواں بندیاں دی گل سچی کیویں ہو سکتی ہے؟ رومی نقشہ پیش کر دینے گفت میں آئی نہ مسکول مسکول بر وزن مفعول، مسکول کہندے نے چمکائے ہوئے نو، سائیکل کیتے ہوئے نو، لشکائے ہوئے نو، صدقے جاواں پالش کیتے ہوئے نو مسکول کیا جاندے۔ دست تو مراد دست خدا، فرمایا میں آئینہ ماں، او آئینہ جنوں اللہ پروردگار نے اپنے ہتھاں نال لشکایا ہے، تاجدار ختم نبوت، میں آئینہ ماں گفت میں آئینہ مسکول دست، ترکو ہندو تے منا بیند کے ہست۔ فرمایا میں ایک شیشہ ماں، منو جیڑا ویکھدا ہے انہوں میرے وچ اپنا آپ نظر آندا ہے، گند ویکھے انہوں گند نظر آندا ہے، چاند ویکھے انہوں چاند نظر۔ ایک بڑا مشہور شعر ہے، بندے کہندے نے علامہ اقبال دا ہے، لیکن میں تحقیق کیتی ہے اے علامہ اقبال دا شعر نہیں، اے لطف بدایونی دا شعر ہے۔ ویسے بھی مرزا غالب تے علامہ اقبال دے نصیب نے لکھیا اللہ دیتے نے ہوندہ ہے شعر، تے پا علامہ اقبال تے دیندے نے، پا مرزا غالب تے دیندے نے۔ صدقے جاواں وہ کہندے رخ مصطفیٰ ہے وہ آئینہ، اب ایسا دوسرا آئینہ، رخ مصطفیٰ ہے وہ آئینہ، اب ایسا دوسرا آئینہ، نہ ہماری بزم خیال میں، نہ دکان آئینہ ساز میں۔ بہت شکریہ قبلہ۔ وہ کہندہ ہے کہ مصطفیٰ پاک دا چہرہ او آئینہ ہے، ہائے ہائے کہ جے ہو جیا آئینہ، جے ہو جیا آئینہ،
دوبارہ نہ تے سانو ویکھن نو مل سکدا ہے تے نہ ویکھیا جا سکدا ہے. اودی وجہ اے وے کہ دکانے آئی نہ ساز یعنی جیڑا چہرے بناندا ہے انہیں محمد والا چہرہ بنایا ہی. سبحان اللہ اچھی آواز نال یاد انہیں چہرہ محمد بنایا ہی ایک وے صلی اللہ علیہ وآلہ وسلم. اے میرے آقا دا حسن و جمال 14-15 صدیاں بیت گئیاں اج بھی سواد لے لے کے حضور دا حسن پڑھنے تے سننے تے میرے آقا کریم علیہ السلام دی ولادت تو صدیاں پہلے نبیان نے بھی مزے لئے اللہ کو لو حسن و جمال مصطفیٰ سن سن کے گپ نہیں مار کے جاواں گا. علامہ ابن کثیر دمشقی دی کتاب البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت دا چھاپا 21 جلدان دی کتاب اصل عربی چھاپا جلد نمبر 2 صفحہ نمبر 265 اور 266 اتھے لکھیا ہویا ہے ان اللہ اوحا الہ عیسیٰ. ایک دہاڑے حضرت عیسیٰ ابن مریم نو اللہ پاک نے وحی کی تھی. فرمایا یا بنت طاہرۃ البکر البتول اے کواری مریم دیا چنا اللہ حکم ہوئے. فرمایا خلقتک آیۃ للعالمین میں تینوں سارے عالمین واسطے اپنی نشانی بنایا یعنی بغیر باپ تو پیدا کیتا. بس حضرت آدم و حوا تو بعد ایک تو ہی جنوں وداؤٹ فادر پیدا کیتا ہے. میں صدقے جاواں اے پیارے عیسیٰ بلغ من بین یدیک انی انا الحق الحج القائم الذی لا ازول. لوکاں تک میرا اے پیغام پہنچاؤ میں حاکم ہوں میں ہمیشہ تو ہوں ہمیشہ رہنے والا ہوں مینوں زوال نہیں آنا. صدقے جاواں عیسیٰ پیغمبر مسکرا کے زلف لہرا کے کہتے ہیں مولا میں تیری توحید دا نغمہ الاپ کے تیری توحید دا میسج پہنچا کے بس فری ہو جاواں گا میرا ذمہ ادا ہو گیا. فرمایا نا ساڈی توحید بھی سنانی ہے آخری نبی دی رسالت بھی سنا ختم نبوت دے تاج والے مصطفیٰ دا حسن و جمال بھی لوکاں نو دسنے تے لوکاں نو کہنے. ہن جملے آ گئے بڑے پیارے قبلہ اے جویں سویرے تسی سحری وچ بھر کے جویں پیالہ کھاندے نہیں جویں دہی دا آخری برکیاں دا جڑا مزہ ہوندا ہے نا او وکھرا ہی ہوندا ہے. ایک تے بانگاں دیاں آوازاں آن والیاں ہوندیاں نے تے اتوں جڑا تسی پروگرام ٹی وی دے نال نال ویکھ رہے ہوندے او بھی مکن والا ہوندا ہے تے تیجا دہی دا پیالہ بھی مکن والا ہوندا ہے. دہی دا پیالہ بھی مکن آخری لقمیاں جڑا سواد ہوندا ہے اے آخری گلاں چ ہن او سواد بحالت روزہ تانوں دین لگا. ملائی آ گئی جے تقریر دی ملائی صدقے جاواں. فرمایا عیسیٰ ربا حکم ہوئے. فرمایا اپنی قوم دے لوکاں نو کٹھیاں کر کے کہہ دے صدق النبی جل امی جل عربی صاحب الجمال صاحب الجمال الجمال صاحب الجمال والتاج وہی الامام. اپنی قوم دے لوکاں نو کہہ دے اس نبی دی تصدیق کرو جڑا غیب دیاں خبراں دے گا جڑا کسے بندے کولوں پڑھیا ہویا نہیں ہوئے گا پر جگ دے علم دے کول ہون گے. عرب وچ جدا میلاد ہوئے گا جدی سواری اونٹ ہوئے گا جدے سر تے او دا تاج یعنی امامہ شریف ہوئے گا. امامہ شریف تو یاد آیا کہ جدوں اسی یہ رنگ برنگے امامے ویکھنے ہیں نا ساڈے دل وچوں دعوت اسلامی نو دعا نکل دی ہے. تے دعوت اسلامی دے ٹی وی چینل مدنی چینل نو 16 سال مکمل ہو گئے. مبارکباد ہدیہ تہنیت پیش کرنے ہیں امیر اہل سنت مجاہد اہل سنت محسن اہل محبت حضرت قبلہ علامہ مولانا پیر ابو البلال محمد الیاس اتار قادری رضوی دامت فجودہم. آپ نو آپ دی پوری تنظیم نو جڑی کہ غیر سیاسی تحریک اور تنظیم دعوت اسلامی نو مبارکباد پیش کرنے اور دعا دینے اے دعوت اسلامی تیری اے دعوت اسلامی تیری اللہ دی رضا واسطے کہنا جے
میرے تے کوئی بڑا آسان ہے جے کہندے ہو کہ بھئی اسلام دی دعوت دی دھوم مچی ہوے تے پھر کہہ دیو اے دعوت اسلامی تیری اے دعوت اسلامی تیری دھوم مچی ہو اے دعوت اسلامی تیری میں قربان جاواں آخری گلاں گئیاں میری تقریر دیاں مصطفیٰ پاک دا حسن سنایا اللہ پاک نے فرمایا پیارے ابن مریم مولا حکم ہوئے فرمایا او دی تصدیق کروا اس نبی دی لوکاں کولو الانجل العینین ہن ادھر ادھر نہیں ویکھنا میرے ول ویکھنا ہے ہن ملائی والا سواد آئے گا کہ بلا الانجل العینین او نبی دی تصدیق کرو جدیاں اکھاں موٹیاں موٹیاں ہون صدقے جاواں اس نبی دی تصدیق کرو اسفلت الجبین جدی جبین ادھر کشادہ ہوئے گی الواضح الخدین اس نبی تے ایمان لیا وہ جدے رخسار سرخ و سپید ہونگے روشن روشن ہونگے کلیجہ وڈا کر کے سنیو جملے روزے دی چاس آ جائے گی فرمایا الجادر رأسی اس نبی دیاں تصدیقہ کر دے وہ جد سر دیاں زلفاں کنڈل دار ہون گیاں اور جد ایک ایک کنڈل تو لوکی جانوار دین گے فرمایا الکثل لہیا او دی مبارک لہیا او دی داڑی شریف گھنی ہوئے گی الاقنل انف ہائے ہائے میں قربان جاواں او دی نک مبارک اچھی ہوئے گی تکھی ہوئے گی بیٹے آباد رو المفلج الثنایا او دے تندہ مبارکانچ تھوڑا جیا خلا ہوئے گا ایک خلا کیوں رکھیا گیا ہنے دسن لگا کہ بلا فرمایا المقرون الحاجی بین کلیجے تے ہاتھ رکھئے عمر دین صاحب ڈگمگ ڈھول جانا جے دل تو اڈا فرمایا او دیاں اکھاں اتے جڑے او دے تو ابرو ہونگے ایج آپس وچ ملے ہونگے جویں دو کمانا ملیاں ہوندیاں اگلا جملہ کلیجے تے ہاتھ رکھئے ڈگمگ ڈھول جان کے دل فرمایا اونو کو ابریق فدتل وہ دی گردن انج ہوئے گی جویں چاندی دیاں ڈلیاں ڈھلیاں ہوندیاں نے کأن الشمس یجری فی تراقی فرمایا او دے گلے تے او دی گردن دیاں رگاں وچ خون مبارک دوڑ دا ہویا انج نظر آئے گا جویں ڈلی ہوئی چاندی اندر سنہری سونے دیاں دھاریاں ہوندیاں نے فرمایا مکدی گل مقال ہے آرکوہ فی وجہی کللؤلؤ او دے متھے تے پسینے دے قطرے آکے انج ڈگن گے جویں موتی چڑھ دینے چشتی صاحب سر اٹھاؤ بڑیاں عالمہ دیاں تقریراں تسی سنیاں ہون گیاں آج تے جملے تو اڈے دل وچ تیر محبت بن کے چپے نہ تے اگلا جمعہ کسے اور مسیح تے پڑھ لیو ساڈا کوئی لامہ نہیں ہوئے گا اسی تو انہوں ویسے ہی یاد کر لیا کرانگے میں صدقے تے قربان جاواں اور مصطفیٰ پاک دے چہرے دا پسینہ وابیاں دا عالم علامہ حکیم صادق سیالکوٹی دی کتاب جمال مصطفیٰ نعمانی کتب خانہ لاہور تو چھپی ہے ایک جلد دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 132 تے لکھ دینے اما عائشہ چرخہ کات رہیاں نے سرکار کائنات اپنی نالین شریف نو سلائی کر رہے نے تھوڑا یا زور لگانا سرکار دے متھے تے پسینہ آیا کیڑا متھا لیلۃ القدر میں مطلع الفجر حق بانگ کی استقامت پہ لاکھوں سلام اور بریلی والا پیا کہندہ ہے مصطفیٰ پاک دیاں زلفاں انجنے جویں شب قدر ہوندی ہے سرکار دی مانگ یعنی چیر مبارک زلفاں وچ انجے جویں شب قدر دے ہنیریاں نو چیر دا ہویا فجر دا اجالا آندا ہے متھے تے پسینہ آیا پسینے وچوں نور خارج ہون لگ پیا اور قادری ملنگ نو بھی سمجھا جاواں جب پسینہ نور ہے پسینے والی ذات تاجدار مدینہ نور نہیں
اہل حدیثاں دا عالم لکھدا ہے نبی پاک دے پسینے وچوں نور نکلن لگ پیا عائشہ ویکھ کے حیران ہوئیاں فرمایا عائشہ کیوں حیران ہوئی ہیں عرض کیتا سونیا ایک خیال آیا ہے اگر ابو کبیر حزلی ورگے بڑے بڑے عرب شریف تے ادبا تے شعراء میرے محبوب محمد پاک دے پاک متھے اتے پسینے دے موتی تک لین اپنے مجازی محبوبہ دے قصیدیاں تے لکھے ہوئے برکے پاڑ کے سٹ دین محمد دیاں ناتاں لکھنیاں شروع کر دے نعرہ رسالت ٹائم میرا ختم ہو گیا اسی کتاب دے صفحہ نمبر 143 تے لکھے ہوئے دارمی دے ریفرنس نال حضور جدوں حسدے سن اے دندان مبارک چ خلاقہ دے واسطے سے دسن لگا سرکار دیاں دوواں اگلے دنداں مبارکاں دے درمیان وچوں نور نکلدا سی جے دند نور نے پاک دنداں والا آمنہ دا چند نور کیوں نہیں اسی کتاب دے پیج نمبر 145 انٹرنیٹ تے کتاب موجود ہے جا کے پڑھ لے ہو آپا کڑا کو مکرن لگیاں ریکارڈ ہو رہی ہے تقریر صدقے جامع اہل حدیثاں دا عالم لڑائی والی گل نہیں محبت دا پیغام اہل حدیثاں دا عالم پہ لکھ دے سرکار جدوں مدینہ شریف دیاں گلیاں وچ نکل دے سن مصطفیٰ دے مکھڑا حضور دے چہرے پر نور حضور دے چہرے دی ضیاء پاشی دی وجہ تو ارد گرد دیاں دیواراں انیاں چمک جاندیاں وچ چیزاں دے عکس نظر آن لگ پیندے سن صدقے جامع دیوبندیاں دے پیر و مرشد روحانی پیشوا علامہ اشرف علی صاحب تھانوی میں کہ ویکھو قبلہ میں تہاڈے عالم دی بے ادبی نہیں کر رہا محبت دا پیغام دے رہا کتاباں پڑھو انہاں دی کتاب نشر الطیب بذکر النبی الحبیب تاج کمپنی دا چھاپا میں طالب علمی دے زمانے چ 8 روپیے دی ایک کتاب خریدی سی ہن 8 روپیے فقیر نو دئیے چوک کے مار دے گڈی کہندے بھیا چل ایویں آسان نہ چڑھا صدقے جاواں 8 روپیاں دی رنگین کاغذاں والی کتاب صدقے جاواں صفحہ نمبر 6 تو کتاب دا آغاز کردے نے حدیث جابر لکھ دے نے اور صفحہ نمبر 4 تے کہندے نے میں جنہ کتاباں وچوں کڈ کے کتاب لکھی ہے انہاں وچ ایک کتاب مفتی عنایت کاکوروی علیہ الرحمہ دی تواریخ حبیب الہی ہے یہ بھی کتاب میری ذاتی لائبریری وچ مبارک پور انڈیا تو چھپی ہوئی اردو زبان دی کتاب جدید تسہیل دے نال چھپی ہوئی موجود ہے یہ دے صفحہ نمبر 14 تو متن کتاب دا ریل ٹیکسٹ دا افتتاح ہو رہی ہے علامہ کاکوروی نے کتاب شروع کر دیا لکھیا حضور دی حدیث اول ما خلق اللہ نوری اللہ نے سب تو پہلے میرے نور نو پیدا کیتا میرے نور وچوں زمین آسمان چاند سورج ستارے پیدا کیتے اور چان ساری دنیا کہندی ہے چان بڑا سونا جدے نور چو چان بنے آئیں آمینہ دلال کڈا سونا ہوئے گا تقریر میری مکچلی حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام نو فرمایا اے پیارے عیسیٰ علیہ السلام وہ جیڑا تاجدار ختم نبوت آئے گا نا وہ دے متھے تے پسینہ انجوے گا جے میں موتی ہندے نے وریح المسک ینفخ منہ وہ دے متھے تے آن والے پسینے وچوں کستوری دیاں خشبوماں اٹھن گیاں فرمایا مکدی گل مکال لم یرکب لہ ولا بعدہ مثلہ وہ دے تو پہلے بھی وہ دے ورگا کوئی ویکھیا نہیں گیا وہ دے تو بعد وچ بھی وہ دے ورگا کوئی ویکھیا نہیں جائے گا کیونکہ اسی وہ دے ورگا بنایا بھی کوئی نہیں بنانا بھی کوئی نہیں
نبیاں نو جدا حسن و جمال سنایا جائے نبی جدی دید نو ترسن اوے مصطفیٰ صدقے جاواں اوے حبیب رب اکبر کی کوئی او دیریس کرے ساریاں نے کہنے اوے حبیب رب اکبر کی کوئی او دی اوے حبیب رب اکبر کی کوئی او دی ریس کرے کی کوئی او دی ریس کرے سارے نبیاں دا او سروے کبو کی کوئی او دی کرے کی کوئی او دی ریس کرے جی کی کوئی او دی پھول کھیڑ دینے جادو ہسدا بدل دے صدقے وسدا مہربانی پھول کھیڑ دینے جدو ہسدا بدل دے صدقے وسدا بدل دے صدقے وسدا خدا صدقہ پہنچے گھر گھر کی کوئی او دیری سے کرے کبو نہ سارے نبیاں دا او سروے کی کوئی رے کی کوئی او دیری سے کرے جی کی کوئی جتی پیر دی جتی ہوندی تاج سراں تے سجدے نے جتی پیر دی جتی ہوندی تاج سراں تے سجدے نے تاج سراں تے سجدے نے میں کم تر او سونا برتے کی کوئی او دی انان کاشف قادری نے دعا واسطے کیا ہے اللہ پاک سلامت رکھے بچہ ساڑھا باہر چلا گیا ہے حیدر علی نے دعا واسطے کیا ہے خرم قادری نے دعا واسطے کیا ہے کاروبار لئی دیگر جنیاں میں پریشانیاں نے اللہ دور فرمائے مصطفیٰ پاک دا شان اعزاز ہے کہ سرکار کائنات دی پاپوش مبارک اے پیراں چپانا لیاں جتیاں پاکاں انہاں مبارک جتیاں اتے جتیاں پاکاں اتے نالین دیاں شانہ وچ لوگاں نے کتاباں لکھ دیتی ہیں دو تین کتاباں تے میری ذاتی امام تلمسانی نے فتح المتعال غالباً کتاب دا نام ہے اور پوری دی پوری کتاب سرکار دی پاک جتی دی شان وچ انصاف نال دسے ہو یار او جیدی پاک مبارک جتی ہجے تک لوکاں دی سمجھ وچ نہیں آئی او دا پاک چہرہ کی میں سمجھ وچ اللہ تعالیٰ خوش رکھے تو انہوں میں کنی وری منع کیتا ہے عمران اللہ تعالیٰ ویسے ایک کام تو ماڑا کیتا ہے جڑا تو مشینہ پھرا دیتی ہے نا داڑی تے مشینہ نہیں پھرانیاں یہ تے ساڑھے آقا دی سنت ہے ایک قبضہ موٹ پر داڑی جڑی تھوڑی دے تھلے یہ ساڑھے آقا دی سنت ہے تے ایک کام نہیں کرنا اللہ پاک تو انہوں بہت ساریاں برکتاں نال نوازے دعاواں چ یاد رکھیو اگلے جمعے میں دسنا نہیں ہے جے کہ عنوان کی ہوئے گا لیکن زندگی چ پہلی مرتبہ ہی تسی سماعت کرو گے اللہ زندگی رکھے ٹائم نال تشریف لے آئیو تے دعا حالت روزہ وچ اپنے سونے پاکستان واسطے اور فلسطین واسطے لازمی فرمائیو وما علینا